ایوب سچ ہے تے جدی سوالن بدلے سوال تھین تھا تے محبتن کے زوال اچھی ویندو ہے اسیں تے اگ دا اکیلا واسی دنیا دے دگن تے اساں جا خواب ہمیشہ بیوا جی چوڑی جیاں ٹٹندا رہیا ہیں اساں دے راون میں ہر ان مانو کنڈا اچھلایا ہیں جن دی آجیاں میں اساں نین وچھائے گلن جا تحفہ ارپیا ہیں دنیا دے دگن تے وحشتن جو وجوں کرن بکا نہیں گال نہ ہے دوست تے ہر مانو پنجے پنجے ایسے جو درد بھوگیو آئے محبتن جو کے بہدوں مقرر نائن ہوندیوں پیار جے پیچرن تے ہلدے ہلدے مانو نہ چاہیندے بھر حد ماں گزری ویندو آئے پر الائے چھو غریب وچھوڑن جا وڈا گھاؤ روح کے زخمی کندا رہیا ہیں اسیں تے اذیتن جڑن کارن کارن راتن میں احساس جو کو دیپ بڑے دکھیا واسیں پر دو رنگی دنیا جی نے دھرتی تے ہٹھلی ہواؤں جی ہوڑ میں اکھن جے پلکن تے سجائل امیدن جا ڈیا اجانی ویا دردن جے دیس تے آباد زندگی جو کئی بستیں ریتن میں رسمن جے بھتن پویاں قیدین آن جو اچانک وچھڑن بکو سانے و نتو سمجھا چو تو بھوگنا جے بھٹن تے حادثن جے حدن تائیں کئی چاہتوں قربان تھی جو رہیوں ہیں پرین اکیلا جے تھیاسی تب اچھا تھے پرین محبتوں منزلن جو موتاج نائن ہوں دیو انہیں رمز میں رولے آسی تب اچھا تھے پرین جیت آسان لے جنون رہیا پر تو لے جے ہارے آسی تب اچھا تھے پرین بکیو نائے جو اوان جا تھی نے سگیا سی ہوں بد ہکڑی تجھے دنیا چھڑے ویندا سی یہ جسم جو جان آ پری تے روئن لا کیر روندو یہ جسم جو جان آ پری تے روئن لا کیر بن نہ روندو تجھے پیار کے من دل دے آشیاں میں سنبھالے رکھیو تو سن صرف نی جو ناتو ہو پر تو سن روح جو رشتہ ہو پری پر افسوس تم بے لوس چاہتن کے سنبھالے نہ سکیں